عید دیاڑا آوے گا عید والے دن ویکھ لیا جے ساری دنیا نے نویں کپڑے پا کے خوشیاں مناندے ہونا ساریاں ماما ٹر گئیاں نے جنہ دے باپ ٹر گئے انہوں نے عید نماز پڑھ کے گھر نہیں جانا انہوں عید پڑھ کے قبرستان جانا ہے لوگوں نے عیدیاں خوشیاں مناندے ہونا کسی نے ماں دی قبر تے بیٹھ کے روندے ہونا کسی نے باپ دی قبر تے بیٹھ کے روندے ہونا پتہ لگیا ماں پہ دنیا تو ٹر جان عیداں دیاں بھی عیداں نہیں لگ دیاں خوشیاں خوشیاں نہیں دے دیاں اور جدو ماں پہ دنیا تو ٹر جان آر پہ کڑی فرما دینے ماں مرے تے ماں پہ مکے دے ماں مرے تے ماں پہ مکے دے تے ویر مرنے بیڑا ویلا باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میلا اے باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میلا اے قرآن دی سال گیرہ دا مہینہ ہے رمضان شریف قرآن دی سالگرہ دا مہینہ اسے مہینے قرآن نازل ہویا نا شہر رمضان الذی انزل فیہ القرآن اللہ فرماندا ہے اے رمضان جدے وچ قرآن آیا ہے توجہ ہے 12 مہینے چو ایک مہینہ جدہ نام قرآن چایا رمضان شہر رمضان 12 مہینے چو ایک مہینے دا نام قرآن چایا ہے تے قرآن رمضان چایا ہے پتہ لگیا رمضان ویچ قرآن آیا ہے تے قرآن ویچ رمضان آیا ہے رمضان ویچ قرآن ہے تے قرآن ویچ رمضان اے چکے رمضان المبارک قرآن مجید دی سالگرہ دا مہینہ ہے تے میں الحمدللہ حافظ قرآن اللہ کریم دے فضل تے تھائیاں دی مہربانی نال تے آکھو گے تے میں ساری رات ہی قرآن پڑھدا رہواں گا مگر میں کوشش کرنا کہ میں اپنے ہر جملے تے نال قرآن دی تصدیق کرائی جاواں قرآن دی کوئی نہ کوئی آیت پڑھا اپنے موضوع دے مطابق تاکہ بات پختہ ہو جائے کوئی اے نہ کہ مولوی کہانیاں سنا دے اسی قرآن سنانے ہیں تے قرآن دے وچ جڑیاں کہانیاں رب نے سنائیاں نا اسی وہ سنانے ہیں کئی بیلی کے اندر ویکھو جی ایک کہانی ہے نہیں کہانیاں ایڈیاں ماڑیاں ہو دیاں تے رب قرآن جو سورۃ القصص نازل نہ کردہ اللہ نے قرآن جو سورۃ القصص نازل کی تھی قصیاں والی سورت کہانیاں والی سورت یہ کہانیاں تے کسے ایڈے غیر اہم ہوندے تے قرآن چ رب انجتے نا کہ اندر نحنو نقصو علیک احسن القصص اللہ فرماندہ کسے تے بڑے نے پر آؤ تو انو سارے نرسونی کہانی حضرت یوسف دی کہانی سنائی ہے یہ جڑیاں پورے نبیاں تے ولیاں دیاں کہانیاں قرآن چ رب نے بیان کیتیاں یہ ایڈیاں غیر اہم ہوندیاں تے پھر اب قرآن چ تے نانا بیان کردہ بھائی ہیں پتہ لگ گیا کہ آج جڑی ایسی کہانیاں سنا رہے ہیں رب نے قرآن چ بیان کیتیاں ان پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ ہاتھ چوک کے بولو اجے تے میں شروع آیا بھائی اجے سبحان اللہ نال سوال کے رکھیو میں تو انہوں انشاءاللہ دور تک لے جانا دور تک لے کے جانا ہے اما خدیجۃ الکبریٰ دی سیرت میں مختلف پہلو تے بابت کرنے نے سنیے قرآن اللہ نے رضا فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا میاں محمد بخشنے دا ترجمہ جو فرمایا آپ فرما دینا سورج وانگے سورج وانگے نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے کہ اکھی پانی
فرما دینے کہ ان الشمس تجری فی وجہ ہی حضور نو ویکھیا انج لگدا سی جویں سورج محمد دے چہرے چ چمکدا ہے تے قرآن نے فرمایا وسراجا منیرا اللہ فرماندا سونیا سا تینوں چمکن تے چمکان والا سورج بنا کے بھیجیا ہے اس واسطے اما خدیجہ نے خواب وچ سورج ویکھیا تے ورقہ بن نوفل دی تعبیر کیتی کہنے لگا اے سورج آسمان دا نہیں اے نبوت دا سورج ہے او تیرے گھر وچوں پھٹے گی نبوت تے لواں مشرق وچ بھی جان گیاں تے مغرب وچ بھی جامن گیاں میرے ملت دے نوجوانوں اے سویرے سورج چڑھنا ہے نا تے تسی غور نال ویکھیا جی انہیں جدو طلوع ہونا ہے نا تے انہیں پہلے زمین دے اوپر جڑیاں چیزاں ہون گیا نا پہاڑ دیاں چوٹیاں پھر انہوں روشن کر دیا کرنا زمین تے آون گیا پھر نیویاں جگہ روشن کرے گا پہلے اچھیاں روشن کر داوے گا تے پھر نیویاں جگہ روشن کرے گا دنیا دا سورج طلوع ہوئے پہلے اچھیاں نو روشن کر دے پھر نیویاں نو روشن کر دے کملی والے دا سورج طلوع ہویا نا انہیں پہلے بلال برگے نیویاں نو جو کہ کعبے دیاں چھتاں تے چڑھا کے اچھا کر دیتا اے رات 2:30 بجن لگے نا انہیں بندے بیٹھے فیصل آباد دیتے آؤ نہ رل کے تے رب دی بارگاہ چرد کری یا اللہ سورج تے بھیج درا آوے گا نہیں اے ہون آوے گا جے سورج انہوں لکھ واری آواز دی اے ہون آوے گا نہیں نا پتہ لگے جڑا آسمان دا سورج انہوں لکھ وار رات نو بلائیے نہیں آندا وہ اپنے وقت نہ لیا ہونا ایک مدینے دا سورج راتی بلاو آ جاندہ ہے دن بلاو آ جاندہ ہے وہ بھی سورج ہے اے بھی سورج ہے فرق ہے بھی او سورج زمین دے اوپر والیاں چیزاں نو روشن کر دے نیچے والی یا نہیں میرا نبی او نبوت دا سورج ہے کہ غلام قبر چ چلا جائے اوتھے بھی روشنی کرنا آ جاندہ ہے یہ میں ایک تقابل عرض کراں وسراجم منیرہ تے سراجم وہاجادہ تے پھر دو تے کلہ دا عنوان ترتیب ہو جانا ہے مڑ واپس ہی چلیے اما خدیجہ نے سورج ویکھیا ورقہ نے آکھیا کہ باجی خدیجہ او نبوت دا سورج تیرے ویڑے آوے گا اما خدیجہ بڑی پریشان ہو کے فرمان لگیاں وے ورقہ میری 40 سال عمر ہو گئی ہے تے اجے بھی میری زندگی چ کو مرد آنا ہے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ طبیعت تے آئی ہوئی بندی ہے اما خدیجہ گھر آئیاں تھے فرما دیا میں لیٹ کے سوچی پہ گئی کہ او کیڑا ہے ایک چودری والا دھیان مار کے سوچیا تے آکھیا نہیں انہاں چتے کوئی نہیں ہو سکتا پھر او کون ہے آؤ تو ہنو قدرت دی منصوبہ بندی سناما ادھر نبی کریم علیہ السلام دی پھپھو جان حضرت صفیہ دی شادی اما خدیجہ الکبریٰ دے بھائی نال ہو گئی او حضرت صفیہ میرے نبی دی پھپھو ہے کہ جدو حضور ماں دی گودی چاہے نا پہلے دن جدو حضور دی ولادت ہوئی تے کمرے چ جڑی پہلی عورت حاضر ہوئی نا داخل ہوئی او حضور دی پھپھو صفیہ سان فرما دیا میں ویکھیا کہ دیوا پہ بلے تے دیوے دی لو نظر ہی نہ آوے جدھر ویکھدی سان چانن محمد دی نظر پہ آوندا سی او حضرت صفیہ جنہیں پہلے دن نبی پاک نو گودی چ اٹھا کے کھلایا لاڈلی پھپھو جان میرے نبی علیہ السلام دی بڑی لاڈلی پھپھو حضور دی حضرت صفیہ دی شادی حضرت اما خدیجہ الکبریٰ دے بھائی نال ہو گئی ہن میرے نبی دی پھپھو تے خدیجہ دی بھابی اے جدو اما خدیجہ دے محل وچ آئیاں نا بھابی بن کے پیار بڑا سی پھپھو دا اپنے بھتیجے دے نال تے میاں محمد بخش نے فرمایا نا جو کسے دا عاشق ہووے گل اسے دی کردا 100 مکر بہانے پا کے مرنے او دے مردہ من احب شیئن اکثر ذکرہو اور جنہوں جدے نال پیار ہووے گلاں بھی او دیئے کر دے حضرت صفیہ دا نبی پاک نال پیار بڑا سی اے جدو بھابی بن کے اما خدیجہ دے ویڑے آئیاں نا تے کدے کدے بیٹھ کے نا قریب تے پتہ کی کہنا خدیجہ میرا ایک بھتیجا ہے نام او دا محمد ہے تے کوئی ہو سونا بھائی کوئی ہو سونا پڑھا قرآن کوئی ہو سونا نہیں بولے پھر کدے پڑھاں گا انشاءاللہ پھر تھوڑا اور ہولا بولو باہر بالکل آواز نہیں جانی چاہیے ہاتھ تے چکنا ہی نہیں مات کدھر کوئی شہید نہ ہو جائے کئی بیلی گرو صلاح کر کے انہوں نے آجاسی سب ٹیل لالل میں نہیں بولنا وہ جڑے سلامہ کر کے انہوں نے میں 24 سال ہو گئے خطابت کر دیا میں نہیں بلا سکے جڑے بغیر صلاح دیا جو بولو سبحان اللہ ہاتھ چکو میں نے پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ چ بیٹھا
اللہ نے رجا فرمایا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء خلق السماوات والارض بالحق وصورکم فاحسن صورکم والیہ المصیر لقد خلقنا الانسان فی احسن تقویم فتبارک اللہ احسن الخالقین ترجمہ دے بن دے حسینہ جمیلہ دم موڑ دیتا حسینہ جمیلہ دم موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا ایڈا سونا تکبیر رسالت نعرہ حیدری ماشاءاللہ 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 فجی حسن یوسف دم عیسیٰ ید بیدہ داری آنچ خوبہ ہم دارن تو تنہا داری ترجمہ انجھے کر لینا حسن یوسف بیخ کے ایک زلیخا بھول گئی پر کملی والیا تیرے تے اے ساری دنیا ڈل گئی ایڈا سونا حضرت صفیہ نے کہنا خدیجہ میرا ایک بھتیجہ ہے نام دا محمد ہے تے کوئی ہو سونا ہے جب میں گل سونے تے رکھی تے پھر ایتھے گل ہو جانی ساری دی ساری پر اگے چلیے ہن پہلے دن جدو میں خدیجہ دے کنہ چا حضور دا نام آیا نا اے پتہ جم دے ساڑھے کن وچ امی اذان کیوں سنان دی ہے تاکہ پیدا ہوں دے میرے بچے دے کانچ محمد دا نام آجے نو پتہ لگے میں آیا بھی محمد دے ناتے تو میں جانا بھی محمد دے ناتے رات 3 بج چلے نے تے کیوں نہیں تسی جا رہے کیوں بیٹھے ہو سویرے روزہ رکھنا ہے کماں تے بھی جانا ہوئے گا 100 دنیا داری دے کم کاج ہو بن گے تے رات 3 بجے تک تسی کیوں بیٹھے رہے ہو کوئی تے وجہ ہے نا پھر اصل گل پتہ کی ہو جڑا جم دے کن وچ ماں نے اذان سنا کہ کملی والے دا نا ڈالیا سی نا تیرا میرا سودا اس دن حضور نال ہو گیا سی ساڈا سودا جم دے حضور نال ہو گیا سی اسی اس سودے دے پابندہ نا شاہ جی میں انہیں جو پڑھیا کرنا جیڑے دن دا نام تیرا میں وچ کلمے دے پڑھیا اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑیا اور ساڑھے سودے اسے دن ہی حضور نہ لوگے سر اسی انہاں سودیاں دے پابند ہو گئے ہیں اللہ کرے ایسی پابند رہی ہے قبر و حشر دنیا بچ بھی
میری ملت دے نوجوانوں ہن اما خدیجۃ الکبریٰ دی کرنا چاہ جدو حضور دا پہلی باری نام پہ نا ایک دن اما خدیجۃ الکبریٰ بڑی پریشان بیٹھیاں تے حضرت صفیہ آیاں فرما دیا خدیجہ کیوں پریشان ہو؟ اما خدیجہ دی اکھا چتھرو تے رو کے فرمان لگی ہیں کاش میرا کوئی خامند ہوندہ یا میرا پتر جوان ہوندہ، کوئی میرا بھی کاروبار سنبھال دا۔ میں عرب دے معاشرے چ عورت ہو کے کاروبار کر رہی ہیں تے قافلہ ملک شام چلیا تجارت والا پورے عرب دا سب تو بڑا قافلہ ہے، او دے چ سارے عرب دے امیراں تے سرداراں دی تجارت دا سامان ہے، تے جتنا سارے دا سامان ہے اتنا کلہ اما خدیجۃ الکبریٰ دا سامان ہے۔ فرما دیا میں لوگوں نے تنخواہ دے کے اپنا سامان بیچنی آتے لوگ دیانتدار تے امانتدار نہیں، ادھا کھا جاندے نے ادھا منو دیندے نے، کاروبار تباہ ہو چلے ہے تو کوئی امانتدار نہیں ملدا، کی کرا؟ حضرت صفیہ بول کے فرما لگی ہیں خدیجہ جے آنکھیں تے ایک امانتدار نو میں بھی جاننی ہوں۔ اما خدیجۃ الکبریٰ کہنے لگی ہیں اے مکے دے معاشرے چ کیڑا امانتدار آ گیا؟ حضرت صفیہ بول کے فرمان لگے یاد کر میں تینوں کہنی ہے میرا ایک بتیجہ تے نام دا محمد ہے تے مکے دے لوگوں نے صادق بھی کہندے نے تے امین بھی کہندے نے تے جے آنکھیں تے اونوں بلاواں اکھیا بلاؤ ہن سناواں ملاقات پہلی اما خدیجۃ الکبریٰ دی ایک بچپن دی سہیلی سی جد نام سی نفیسہ، اما خدیجہ نے انہوں بلا لیا بریک جا پردہ درمیان چ لٹ گیا، حضرت صفیہ نے حضور نے پیغام بھیجا ادھر خدیجہ دے محلے جاؤ، ادھر نبی پاک ٹر پہ، ادھر حضرت اما خدیجۃ الکبریٰ نے درمیان چ پردہ لٹکا کے نا تے ادھر نفیسہ نو تے صفیہ نو بٹھا لیا اور سامنے دروازے چ حضور نے گزرنا سی۔ نوجوانو جدو کونین دے والی خرامہ خرامہ دھیرے دھیرے ہولے ہولے پیار پریم پریت الفت محبت نال ٹردے آئے نا تے اس طرح کر کے دروازہ کھلیا نا تے اما خدیجہ دی پہلی نگاہ حضور دے چہرے تے پئی تے دل آو گیا، دل آو گیا۔ اے تے او سورج ہے جڑا میں خواب وچ ویکھیا سی، اے تے اوہی ہے۔ او کسے ہندی دے شاعر نے بول کے آکھیا او کہندا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں، ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں، ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں، وہ دکھا کے پھپل وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دھن۔ یہ تے میں ہندی دے شعر پڑھیا کھا تے پنجابی دا ترجمہ کر دے وہاں ہو رجا بولو سبحان اللہ۔ ترجمہ میں تو انہوں کروا کے دے وہاں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کو لو۔ میں شعر پڑھنا پر الحمدللہ منو سرکار دو عالم دی مہربانی نہ سائیاں دی مہربانی ہے، میں کدے ٹانگا چلان والے شاعران دے کلام بھی نہیں پڑھے، میں بزرگاں نے دین دا کلام پڑھے جدو پڑھے آئے تاکہ برکت بھی ہو جائے تو سمجھ بھی سوکھی آ جاتی ہے۔ میں ہمیشہ صوفیاء دا کلام پڑھیا، ان میاں محمد بخش رحمت اللہ علیہ نے انہوں کیویں بیان کیتا۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دلے کالے کنڈل کالے کنڈل زلف مہید چال جھلے ان کیڑا اکھ نلے اکھیں ملا محمد لٹ کھڑیا دل میرا، اکھ نل اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا۔ نبی کریم آ کے بیٹھ گئے، فرمایا پھپھو جان میں نے کیوں بلائے؟ اما خدیجہ بولیے تے فرما لگے جی میں بلائے۔
میرا ہر سال ملک شام تجارت دا قافلہ جاندا ہے تے اس سال بھی چلیا. میرا ارادہ ہے کہ اس سال قافلہ تسی لے کے جاؤ تے میرا سامان بیچ کے آؤ. وہ نبی پاک دا خاندانی پیشہ تجارت سی. حضور نبی پاک دے دادا جان، حضور دے تائے، حضور دے چاچے، حضور دے پردادا خاندانی بہت بڑے عرب دے تاجر سن. نبی کریم علیہ السلام نے فرمایا خدیجہ میں تیرا کاروبار کراں گا، میں تیرا سامان بڑی دیانتداری تے امانتداری نہ بیچ کے آواں گا. اما خدیجہ دل لبا جملہ نکل گیا، کہنے لگی تنخواہ کتنے لو گے؟ ہون میرے نبی دی خاندانی تے ہاشمی رگ پھڑ گئی. اٹھ کے سرکار ٹور پہ تے مڑ کے فرمایا خدیجہ سید کندو کوئی تنخواہ لین والے لگنے. حضور ٹورے تے اما خدیجہ گھبرا گئی ہیں تے جلدی جلدی پکار کے فرما دیا تسی کی میں راضی ہو؟ میرے نبی مڑ کے فرمایا خدیجہ سامان میں تیرا پوری امانتداری نہ بیچ کے آواں گا، پر جڑا منافع ہوئے گا ادھا تہاڈا تے ادھا ساڈا. اما خدیجہ کہندی مینوں قبول ہے تے دل چ فرما لگے جتھے دلاں دے سودے ہو جان اوتھے مالاں دے سودے تے نہیں نہ کری. او جتھے دلاں دے سودے ہو جان اوتھے مال وال کون رکھے؟ ایک باپ دے دو پتر ہون نا تے جدوں باپ دنیا تو ٹر جاوے تے باپ دی دولت وچ ادھے ادھے دے شریک ہوندے نے. پتہ لگا جڑا شریک ہوئے نا وہ ادھے دا مالک ہوندا ہے تے جڑا حبیب ہوئے نا انہاں کہدا کلی بھی تواڈی ہے، جلی بھی تواڈی ہے تے اسی بھی تواڈا ہی. شریک ادھے دا مالک ہوندا ہے، حبیب سارے دے مالک ہوندا ہے. کیونکہ جتھے دلاں دے سودے ہو جان اوتھے مال دے سودے نہیں خریدے. اما خدیجہ کہندی سانو قبول ہے. لو بس سودا پکا ہو گیا تے ہن نبی کریم علیہ السلام قافلہ لے کے ٹرن لگے. جس دن قافلہ چلنا سی نا اما خدیجہ دے محل دے باہر اس طرح قافلہ آ گیا، سارے تاجراں دا سامان کٹھا ہو گیا، اونٹاں تے سامان لد دتا گیا. اما خدیجہ دے ایک بڑا پرانا غلام سی جدا نام سی میسرہ اور خزیمہ دو آپ دے غلام سن. میسرہ نو آخری کمرے چلے گئیاں تے جا کے بٹھا کے فرمان لگیا میسرہ ساری زندگی تو میری نوکری کی تھی تے ہر سال میرا قافلہ تو لے کے جانا ہے، اس سال بھی تو جامے گا، مگر اگے جاندہ سے مالک بن کے تے ہون جانے غلام بن کے. میسرہ بڑا ناراض ہو کے کہنے لگا خدیجہ میں تیرا غلام ہاں، میں کسی ہور دی غلامی نہیں کرنی، مینوں کدا غلام بناوا لگی. اما خدیجہ نے کھڑکی کھول کے نبی پاک والی اشارہ کیتا. جد حضور دے چہرے تے نگاہ پئی نا میسرہ دی تے بیٹھ کے کہنے لگا جی ایدی غلامی کرنی پھر تینوں کہن دی لوڑ نہیں، انہوں ویخ کے غلامی کرن نو دل پیا کردا. کہنے لگا ڈیوٹی کی ہے تھکے تے نہیں؟ آج ایک گال شروع ہون لگی ہے تو اسی سبحان اللہ گھر جا کے اور اچھا بولو سبحان اللہ. میسرہ کہنے لگا میری ڈیوٹی کی ہے. اما خدیجہ فرما لگیاں سفر تے چلے آئیں تے او محمد دے بارے میں سنے صادق تے امین تے بڑا ہی سچا، قول دا سچا تے امانت دا پکا. میں تیری ڈیوٹی اے لگا لگیاں کہ تینوں ڈبل تنخواہ دے مانگی، مگر میرا ایک کم کر کے آنا ہے کہ لوگ تینوں بڑا شریف تے بڑا امانتدار تے دیانتدار سمجھ دینے. تو سفر دے دوران ویکھنا ہے یہ دا کردار اصلی کنج دا اصلی کردار نہیں. آج میں جو شروع کیتا ہے سن لو، اگلی باری ادھار کر لیں گے نا. آج تے شروع ہوئی گل ہے تے بڑی لمبی ہے، جے تے سنا لئیے نا. آج ادھار کر لو سارا کچھ. آج میں اپنی ریج چاہ میں ریج بیان کر لیں دے اپنی بھائی تو اڑیاں بھی انشاءاللہ میرے سر متھے تے میں کسی نہ کسی موقع تے اتار دے مانگا تو اڑا بھائی. اما خدیجہ الکبریٰ کہنے لگیاں کہ سفر دے دوران محمد دا کردار چیک کری تے جو ویکھے میں نو آکے دسنا ہی. سیانے لوگ کہندے نے کہ جدو کسی بندے نو چیک کرنا ہوئے نا کہ اصل چکے میں دے اصل اچھ او دے 4 طریقے نے. دساں پہلا طریقہ ہے کہ انہوں قرض دے کے بیکھ لو، پتہ چل جائے گا. دوسرا طریقہ ہے کہ ادھنا کاروبار کر کے پارٹنرشپ کر کے دیکھ لو، پتہ چل جائے گا. تیسرا طریقہ ہے کہ انہوں غصے دی حالت ہے جو دیکھ لو، پتہ چل جائے گا. چوتھا طریقہ ہے کہ ادھنا سفر کر کے دیکھ لو. یہ 4 طریقے نے کہ انسان دی حقیقت کھل کے ظاہر ہو جاندی. سفر تو مراد ہے نہیں کہ اتھو لا کے تسی شیخ پورے تک سفر کرو تے پتہ چل جائے بندہ نہیں. سیانے کہندے نے کہ ایک دانے دی بوری جتنے دیر چ انسان کھا سکدا نا اتنا وقت کسی دے نال سفر کر کے دیکھو.
دوران سفر تو دی حقیقت دا پتہ اما خدیجہ بڑی زیرک تے سیانی عورت سن میسرہ نو فرمان لگے تو کم از کم 6 مہینے محمد نال گزار کے ہونے نے ذرا چکتے کر کے میں دے میسرہ دی ڈیوٹی یہ لگ گئی کہنے لگیا محمد دا سایہ کوئی نہیں پر تو سایہ بن کے نال رہنا ہن میسرہ اما خدیجہ الکبریٰ دا مخبر بن کے تے اما خدیجہ الکبریٰ دا تے میرے نبی نال جا رہے ادھر کون ہیں دے والی آگے تے حضور علیہ السلام نو ودیا کرنا میرے نبی دیاں پھپھیاں حضور دے چاچے حضور دے تائے خاندانی سارے آگے نا تے سارے قافلے والے ٹورن لگے تے سارے رو رہے کیوں آج پہلی بار میرے نبی سفر تے جا رہے تجارت کاروبار کرنے واسطے تے حضور دی امی یاد آ رہی ہیں تے ابو یاد آ رہے سارے سینے لگا کے رو رہے کاش اج محمد دی ماں زندہ ہو کاش اج حضرت عبداللہ زندہ ہوندے تے پتر نو آپ ودیا کر دے آلند والی اپنی پھپھیاں تے چاچیاں دے سینے لگ کے روئی جا رہے کاش اج محمد دی ماں زندہ ہوندی ابو زندہ ہوندے نوجوانوں ساریاں دی آگے جدروں نے میرے آقا نے اپنی ماں دیاں یاد آ رہی اپنے بابا دی یاد آ رہی نوجوانوں رمضان شریف دے بعد عید دی یاد آوے گا عید والے دن ویکھ لیا جے ساری دنیا نے نویں کپڑے پا کے خوشیاں مناندیاں ہونا پر جنہاں دیاں ماواں ٹر گئیاں نے جنہاں دے باپ ٹر گئے انہوں نے عید نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں عید پڑھ کے قبرستان جانا لوگاں نے عیدیاں خوشیاں منا دیا ہونا ہے کسے نے ماں دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا ہے کسے نے باپ دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا ہے پتہ لگیا ماں پہ دنیا تو ٹر جان عیداں دیاں بھی عیداں نہیں لگ دیاں خوشیاں خوشیاں نہیں دے دیاں اور جدو ماں پہ دنیا تو ٹر جان آر پہ کڑی فرما دینے ماں مرے تے ماں پہ مکے دے ماں مرے تے ماں پہ مکے دے تے ویر مرنے بیڑا بیلا باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میلا باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میلا نوجوانوں سارے میرے آقا دے سینے لگے رو رہے کملی والے اپنی ماں تے ابو نوں یاد کر کے رو دے رہے جڑے ویلے قافلہ ٹرن لگیا اما خدیجہ محل دی اتری چھت دے چلیاں گئیاں جڑے ویلے کملی والے ٹر دے نے اما خدیجہ نے جڑے ویلے نبی کریم نو ودیا کیتا اکھاں وچ اتھرو آ گئے رو کے عرض کردیاں نے عرشاں والے آ اے جاندے دی کنڈ وکھائی آ تے دا چہرہ وکھا دے حضور دی اڈیکا لگ دی ماں تے باپ نہ محبت کرنے والے اس پھر سرور کائنات ملک شام دے سفر تے ٹر پے اچانک راہ تھوڑا مکے تو دور نکلے نا تے اچانک قافلہ رک گیا نبی پاک میسرہ نے بلا کے فرمایا قافلہ کیوں رکے کہنے لگا جی میرے 2 اونٹ بیمار ہو گئے نے اتنے بیمار نے ٹر دے نہیں قافلہ اگے اگے جاندے تے اونٹ پیچھے پیچھے جاندے نے حضور نے فرمایا اونٹ لیو کہنے لگا اونٹ اٹھ نہیں سکدے حضور نے فرمایا پھر مینوں اونٹاں کول لے جاؤ نبی پاک اونٹا دے کول آئے تے ایسا کر کے نا ید اللہ والے ہاتھ میرے نبی نے اونٹا دی پشت تے پھیرے میسرہ کہندہ میں ویکھ کے حیران رہ گیا پہلے قافلہ اگے اونٹ پیچھے ہن محمد دے ہاتھ لگے تے اونٹ اگے تے قافلہ پیچھے میسرہ کہنے لگا اینی برکت اے گل جا کے خدیجہ نو سناواں گے ایک دن حضرت ابو ہریرہ میرے نبی کو گزرے نا تے حضور نے فرمایا ابو ہریرہ کیوں پریشان ہے عرض کی تھی یا رسول اللہ میں ایک اونٹ خریدا ٹردا نہیں اے تسی کو جانور خریدو تے اللہ نہ کرے کو گڈی خرید لو تے او نہ ٹھیک ہوئے چلے نہ ٹھیک تے پریشانی لگ دی کہ مال دا نقصان ہو گئے حضرت ابو ہریرہ عرض کی تھی اونٹ خریدا یا رسول اللہ چلدا نہیں انہوں کو مسئلہ ہے حضور نے فرمایا اونٹ لے آؤ وہ لے کے آئے تے نبی پاک نے اپنے پاؤں دی ایڑی مبارک مار کے نہ فرمایا لے جاؤ چند دن بعد حضرت ابو ہریرہ ملے تے نبی پاک نے فرمایا اونٹ دا کیا عرض کہتے ہیں یا رسول اللہ کے ٹردہ نہیں سی انہوں رکدہ ہی نہیں
اگے ٹوردا سا ٹوردا نہیں ہو روکنا تے رکدا ہی نہیں میسرہ نو خیال آیا یہ تے بڑی برکت والا ہے میسرہ کہندا میں پھر دوسرا اے دیکھیا کہ نبی پاک ٹردے نہ تے حضور دا سایہ نہیں بندا بدل حضور دا سایہ کر کے نال ٹردے میں نے سچی دس قرآن چلا فرماندا وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ بنی اسرائیل ورگی قوم دے اتے بدل سایہ کر سکتے نے تے خدا تے محبوب تے نہیں کر سکتے تو ہاڈا بھی سایہ ہے تے میرا بھی سایہ ہے بلکہ کائنات دی ہر چیز دا سایہ ہے پر غور کر کے دیکھو اے جڑی لائٹ پہ سامنے جلدی ہے انہاں دا سایہ کوئی نہیں ہے نا کدے سورج دا سایہ ویکھیا جی چاند دا روشنی ہوندی ہے سایہ نہیں ہر چیز دا سایہ ہے پر لائٹ روشنی نور دا سایہ نہیں ہوندا میں کہا نور دا سایہ نہیں ہوندا اجے بھی نہیں سمجھے بھائی نور دا سایہ نہیں ہوندا پتہ چلے حضور نور نے نا سایہ نہیں نا سایہ نور دا نہیں ہوندا اے روشنی اگے ہوئے تے سایہ پیچھے ہوندا تے جے روشنی پیچھے ہوئے تے سایہ اگے ہوندا ہے اللہ نے یار نو سایہ نے دیتا یار لکھ کیوں فرمایا جے تیرا بھی سایہ تیرے اگے ٹوریا تیرے رب تو برداشت نہیں ہونا حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ نے فرما دینے کہ اللہ نے اپنے محبوب نو سایہ اس واسطے نہیں دیتا کہ سونیا جے کسی دا پاؤں معاذ اللہ تیرے سایہ تھے آ گیا نا تے انہیں بے ایمان ہو جانا ہے اللہ یار نو سایہ نہیں دیتا سارے نو دیتا ہے کہ یار نو ہی نہیں دیتا یا اللہ کیوں نہیں دیتا فرمایا سارے نو دنیا تے دے دیتا ہے تینوں قیامت نو دیواں گے جدو کوئی سایہ نہیں نہ ہونا تیرے غلامہ تے تیرا ہی سایہ کر کے معاف کر دے گا اے دے سایہ دی وضاحت کراتے الحمدللہ پھر دیتی قلیدہ گفتگو ہو جاک دی او مڑ واپس چلیے میسرہ کے اندر میں ویکھیا حضور دا سایہ نہیں خیال آئے تو کہنے لگا اے بھی گل جا کے نہ تے خدیجہ نو دساں گے تھکے تے نہیں ہاتھ کرے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو سبحان اللہ سبحان اللہ چلو ہون ہاتھ چوکے بولو میں کچھ نہیں کہندا ویکھو کنے نہیں کھڑا کیتا بھائی نال دا بیلی جڑے کھڑے ہو تسی بھی بھائی ہاتھ چاہ کے بولو چو سبحان اللہ شاہ جی آمین آکھو یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہون جڑا ایس تو اچھا بولے یا اللہ 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے ہون جڑا ایس تو اچھا بولے یا اللہ انہی دیر نیند نہ آوے جب تک محمد ربی تے درود و سلام نہ پڑھ لیا کرے ماشاءاللہ رستے چکے شہر آیا جنہوں آج ہون دے دورے چے جنہوں اردن شہر کہنے اردن دے باہر ایک ریگستان ہے اس ریگستان چکے پستے دا درخت ہے پستے درخت دے بالکل سامنے ایک عیسائیاں دا گر جائے او دے تے آج بھی کئی میل دور تک کوئی درخت نہیں او کلہ ہی درخت ہے آج بھی موجود ہے انٹرنیٹ جڑے نوجوان استعمال کر دے آج کل دی تصویر بڑی وائرل ہوگی او پستے درخت ہے 1500 سال گزر گئے انہوں آج بھی پھال لگ دے ہے بھی ریگستان دور دور تک اور کوئی درخت بھی نہیں اس درخت دے سائل تھلے آکے قافلہ رکیا تے نبی پاک نہ درخت نہ ایسا ٹیک لگا کے بیٹھ گئے سامنے عیسائیاں دا گرجا او دے چک پادریے سیرت نگاراں او دا نام نستورہ راہب لکھے باہر آیا آکے میسرہ دے کول کھلو کے کہنے لگا میری 400 سال عمر ہے میں تھے عبادت اللہ دی پیا کرنا اس ریگستان وچ بیٹھ کے اے جڑا درخت دے نہ ٹیک لگا کے بیٹھے یہ کون ہے میسرہ انہوں کہنے لگا وہ گل بعد ہے چاہتا سانگے پہلے تو میرا جواب دے نستورہ کہنے لگا کی کہنے لگا اسی ہر سال تو گزرنے قافلے اس ریگستان چو جلدی جلدی گزر دینے کہ تھے پانی نہیں سایہ نہیں کدھرے کو پوکھ نہ لیا دھوپ نہ مر نہ جاوے قافلے تو جلدی جلدی گزر دینے تو آج تک کسی نے سورہ نہیں ماری کہ آجو میرے قافلے والے ہو آکے گرجا گر جو تھوڑی دیر چھاویں بیجو کو پانی پیجو نہ تو کدھے کسی نے پوچھے ہی نہیں تو کدھے باہر آئے ہی نہیں سونے تو عبادت گزارے کدھے انسانہ دے متھے لگ دے ہی نہیں تے آج کی میں باہر آئے ہیں نستورہ راہب حضور والی اشارہ کر کے کہنے لگا سچی پوچھے تے میں انہوں ہی ویکھنا ہے میسرہ نو کہنے لگا کون ہے ان آکھیا دا نام محمد ہے ایدی ماں آکھیا فوت ہو گیا باپ فوت ہو گئے دادا فوت ہو گئے کہنے لگا پھر اے اوہی ہے میسرہ پوچھ دا کون کہنے لگا آج تو 400 سال پہلے میں کتاب بچ پڑھیا کہ اس درخت نہ حضرت عیسیٰ علیہ السلام نے ٹیک لگائی سی
ہن عیسیٰ علیہ السلام تو بعد ادھے نال او ٹیک لگاوے گا جڑا رب دا آخری نبی ہوئے گا کہنے لگا جدو ایک گل پڑھی تے میں اتھے آ کے ایک گرجا گھر بنا کے تھے اللہ اللہ شروع کر دیتی کہ انہوں ویکھاں کا جڑا اتھے ٹیک لگا کے بیٹھے گا وہ آخری نبی کون میں عرض کیتی ہونی دیر موت نہ جمی جب تک محمد نو نہ ویکھ لما او دی آنکھاں چ اتھرو آگے تے رو کے کہنے لگا لوگ سمجھ دے میں عبادت کردا رہا کہنے لگا عبادت دا تے بہانہ تھی میں تے محمد دیاں راواں چ کلی پا کے بیٹھا رہا میں تے دیاں راواں چ کلی پا کے بیٹھا ایدیاں اڑیکا کردا رہا میں سرا نو کہنے لگا میں تینوں دس دیواں اے اللہ دا آخری نبی ہے اے اللہ دا آخری نبی اے دیتے وضاحت دے میں پھر وقت درکار بہرحال میں سرا کہندہ میں نے ذہن چ خیال آیا آبی گل چل کے نہ تے خدیجہ نو سنا مانگے مولانا عبد الرحمن ملا جامی رحمت اللہ علیہ نے شواہد النبوت لکھا کہ بس ملک شام آ گیا توجہ ہے ملک شام دے بازار وچ صبح صبح کے نہ تے کہہ لگا سی منڈی وچ دکاناں سجا کے اپنے اپنے ٹھیلے لگا کے نہ تے اپنا اپنا کاروبار تے اپنی اپنی دکاناں سجا رہے کہہ لگا ہر سال اسی آندے سا سامان سجا کے دکاناں سجا کے پھر اعلان کراندے سا منادی کراندے سا آؤ ملک مکہ دا سامان آ گیا آؤ لوگوں خرید لو پھر لوگ آندے سن اے جی میں ساڑھے دورے چ لوگ چیز خریدن جاواں تے دکاندار کہندے مینوں جاپانی چیز دکھاؤ کیونکہ جاپانی چیز بڑی معیاری ہوندی ہے اس دور چ لوگ جدوں بازار جاندے سن تے کہندے سن مینوں مکے دی چیز وکھاؤ کہ مکے دی چیز بڑی معیاری ہوندی ہے میں سنا کہندا کہ اگے سامان اسی سجا کے دکاناں سجا کے منادی کراندے سن پھر گاہک ہوندے سن پر اج جدوں صبح صبح قافلہ پہنچیا کہندا آرام کر کے اسی جدوں دکاناں سجاون لگے اجے سامان سجایا نہیں دکان سجی نہیں منادی کرائی نہیں جیڑا شامی ادھر گزرے میری دکان تے جیڑا ادھر گزرے میری دکان تے کہندا باقی میں دکاندار ویکھے ویلے بیٹھے تے میری دکان تے کتاراں کہندہ میں دڑا دڑ سامان بیچی جا رہے ہیں لوگ سامان خریدی جا رہے تے کہندہ دوسری حیرت دی جا اے وے کہ میں جیڑی قیمت سامان بیچنا لوگ قیمت اوہی دے کے جاندے نے کوئی سودے بازی نہیں کردا بارگیننگ نہیں کردا کوئی میرے نہ لڑائی جھگڑا نہیں کردا کہ اینے لے لو اینے لے نہ جننے مانگنا لوگوں نے پیسے دے جاندے نے کہندہ میں تھوڑی قیمت ودا دیتی پھر بھی کوئی نہ بولے کہندہ دوپہر ویلے میں قیمتاں ڈبل کر دیتی ہیں پھر بھی کوئی نہ بولے میں سرا کہندہ میرے ذہن چ خیال آیا کہ میں بہت بڑا تاجر ہو گیا کہ میں ڈبل قیمت تے سامان بیچ رہے ہیں تے بول دے کوئی نہیں لوگ خریدی جا رہے اینا مینوں طریقہ آ گیا سامان بیچن دا کہندہ جو ہی دوپہر دا ویلا ہویا نا تے نبی پاک آرام کرن اندر خیمے چ چلے گئے حضور کی گئے سارے گئے ہن میں سرا سوچی پہ گیا گاہ کتھے گئے میں سرا کہندہ کہ تھوڑی دیر دے بعد نا ایک بابا چلدا چلدا آیا تے آ کے میری دکان تو کوئی چیز پسند کی تھی کوئی کمبل وغیرہ پسند کر کے نا میں سرا نو کہنے لگا کمبل کنے دے میں سرا کہندہ میری صبح دی عادت بگڑی میں ڈبل قیمت دسی تے بابے گھوری پا کے بڑے غصے نہ میرے والے ویکھیا تے غصے نہ ویکھ کے بابا کہنے لگا تسی مکی بڑے مہنگے ہو گئے ہو میں سرا کہندہ مینوں خیال آیا صبح دا تے ایک بولیا نہیں تے یہ کیوں بولیا سبحان اللہ گل جو رحمت اللہ العالمین دی پئی ہوندی میں نو یاد آ گیا 12 ربیع الاول شریف اللہ اکبر بسم اللہ بیٹھے رہو بھائی بیٹھے رہو بیٹھے رہو بیٹھے رہو بیٹھ جو بیٹے کی پروگرام بس جی باپ دی شان دے وچ میں آخری جملہ کرد کر کے میں نے یاد ہے 12 ربیع الاول شریف سے تے انجی رات سے تے بارش شروع ہو گئی تے بھائی بیٹھے رکھو اٹھے نہ بھائی تے میرے بابا جی تاجدار چورا شریف ویکھیا 2-4 بندے اٹھ کے کھڑے ہو گئے تے آپ آسمان وال ویکھے نا تے فرما دے او بدلا اج تو نہیں وسنا اج اساں وسنا ہے فرما دے اج تو نہیں وسنا اج اساں وسنا ہے اس ویلے میں ویکھیا بدر رک گیا بہرحال صحیح کرم فرمان گئے آؤ جلدی جلدی ہن نوجوانوں سامان بابا ڈبل قیمت خرید کے لے گیا نبی پاک جدو واپس آئے تے ماں خدیجہ نے میسرہ کو ساریاں گلاں سنیاں تے میرے نبی نے نکاح دا پیغام بھیجا رشتہ مکمل نوجوان پھر کملی والے دی جڑے ویلے برات ماں خدیجہ تے مال والے آئی کملی والے دولہ بن گئے ماں خدیجہ دلہن بن گئی ہوں مکے دے قریشیاں دے سردار براتی نے نبی کریم دے چاچے براتی نے پپھیاں براتی نے تائے براتی نے اے فیصلہ آباد دی گلی چ کسے دی برات جاوے سارے نو چاہے ہوندے نے سارے
تو بہتا چاہ انہوں ہوتا ہے جیڑا دلہے دا بچپن دا یار ہوتا ہے او کیسا منظر ہوئے گا برات میرے نبی دی جاندی ہوئے گی جنہوں سارے تو بہتا چاہے او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق زندہ آباد زندہ آباد توڑے ذوق نو سلام ہے اچھا بولو سبحان اللہ برات مصطفیٰ دی دلہا کملی والے دلہا نمہ خدیجہ الکبریٰ ہیں پھر او عورت ہے جنہیں شادی دی پہلی رات ساری زندگی دی دولت محمد دے قدمہ چ رکھ دیتی آج عورت ساری زندگی کمائی کھا کے نا سلطانی صاحب آخر تے کہندی ہے جدو دی تیرے گھر آئی ہیں نا آگے تو آنو پتہ ہی ہے کی کہندی ہے کیونکہ ہڈ بیتی بھی ہے تے جگ بیتی بھی ہے یہ تو آنو پتہ ہی ہے پھر کی کہندی ہے کہندی آئیاں پکھی مر گئیاں ویکھیا کچھ نہیں پر انہا عورتہ واسطے اس عورتہ کردار ویکھ جنہیں زندگی دی ساری دولت اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ ایک طرف حضور بیٹھے تھے ایک طرف ہمیں خدیجہ بیٹھیاں فرما دیا میری تے نبی دے درمیان ایڈا اونچا سونے دا ڈھیر کہ میں نے حضور نظر ہی نہیں آ رہے تے قدمہ چا سونا رکھ کے عرض کر دیا نے سب کچھ یار حوالے تیرے چندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو یوں اور اوقات نہیں میری سچی دس پھر انج دی ماں دی انج دی تھی ہو سکتی ہے تے انج دی تھی دی انج دی ماں ہو سکتی ہے اور کائنات اجے تک سیدہ زہرا دی شانو نہیں پہچان سکی تے جڑی فاطمہ دی بھی ماں ہوئے جنہوں اللہ نے فاطمہ الزہرا دی ماں بارن دا شرف حاصل عطا کیتا گرامی قدر آخر تے ایک گل باپ دی شان دے حوالے نہ سن لو تے میں اجازت چاہواں سلطانی صاحب جی دا 10 مرلے دا پلاٹ ہو میں نا لاہور بحریہ ٹاؤن او بندہ کڑنا امیر ہوندا او کروڑاں پتی ہوندا کیوں او کہندا میرا بحریہ ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ ہے او یار جدہ 10 مرلے دا پلاٹ فیصل آباد دے بحریہ ٹاؤن یا ڈی ایچ اے وچ ہوئے او بڑا امیر ہوندا ہے مینوں سچی دسو ماں کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے ماں کنی امیر ہے تے کدے غور کیتا جی او 10 مرلے دے پلاٹ والا بندہ نہیں مان تے جدے قدمہ تھلے جنت ہے او مائی ایڈی امیر ہے او مائی ساری زندگی روٹیاں تیرے تے میرے ابو دیاں پکاوے او ساڑی ماں ساری زندگی کپڑے ساڑے ابو دے دھوے کپڑے ساڑے ابو دے پریس کرے تے جتی ساڑے ابو دی پالش کرے میں نے سچی دا جدیاں ماں خدمتاں کر دیو ابو کنا کمیر ہوئے گا وہ جدیاں ماں بھی خدمتاں کرے او باپ دی کنی شان ہے جدیاں ماں بھی خدمتاں کرے کتنی عظمت والا باپ جدی ماں نوکری کرے تے ماں ناز کرے کہ شکر میں اپنے خامد دی خدمت بھی کرنی ہے نوجوان ماں دیا بڑیاں شانہ نے پر جدو پاؤ آپ دی باری آئی اللہ نے قرآن سے فرمایا وَوَالِدٍ ولد اللہ نے فرمایا منو باپ دی قسم ہے فرمایا منو باپ دی قسم ہے عرض کی تھی اللہ تیرا تے باپ کوئی نہیں پروردگار نے فرمایا لم یلد ولم یولد پروردگار نے فرمایا میرا تے باپ کوئی نہیں پر میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا اس ابو دا حیاء کریں ایدہ رب بھی حیاء کردہ الف لام میم دی الف کی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھ کے دیکھ لو رب نے پورے قرآن چ ماں دی شانہ تے بیان کیتیاں پر رب نے قرآن چ ماں دی قسم نہیں چکی پر جدو آئی نا بابے دی باری کہ اللہ نے قرآن چ فرمایا والد اللہ فرماندا ہے منو باپ دی قسم ہے
میں نے سچی دس سارا جگ چکے رب دی قسم تے رب چکے تیرے تے میرے ابو دی قسم رب نے دسے اس ابو دا حیا کری ادھا رب حیا کر دائی نوجوانوں اس ویلے لکھاں لوگ حاجی حج کرن جان گے کسے حاجی نو بجیا جے حاجی صاحب اس سند بکھاؤ جڑی سعودی عرب والیاں دیتی ہے کہ جاؤ حاجی صاحب تہاڈا حج قبول ہو گیا ہے حاجی صاحب کہیں گے کوئی سند نہیں کوئی گارنٹی نہیں کوئی سند نہیں کوئی سرٹیفکیٹ نہیں پتہ نہیں حج قبول ہے یا نہیں پر میرے نبی نے فرمایا کعبے گیا حج کر کے آ جائیں گارنٹی کوئی نہیں قبول کے نہیں فرمایا سویرے اٹھ کے باپ دا چہرہ وے کے مسکرا دیا کر رب ایک قبول حج تے دو عمریاں دا ثواب عطا کر دے میرے نبی نے فرمایا جڑا سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے اس نوجوان دی گل نہیں جڑا چوکاں چ کھلو کے ادھی رات تک یاراں نہ تکے تے کباب کھاوے تے ادھی رات ویلے گھر جاوے تے ابو پوچھے کتھوں آیا تے انج گھوری پا کے باپ بل ویکھے کہ باپ بیچارہ اگلی رات پوچھے ہی نہ کتھوں آیا اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے میں او دی گل نہیں کیتی گل او دی کیتی جڑا سویرے اٹھے تے ابو سامنے آواں تے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے ابو نو ویکھ کے انہوں اتنی خوشی ہوئے کہ مسکرا دے میرے آقا نے فرمایا اللہ دے نامہ اعمال چ ایک قبول حاجت دو عمریاں دا ثواب لکھدا ہے او تو آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو دو باری ویکھے میرے آقا فرمایا دو حجاں دا ثواب ادھر آواز ہے سونے جڑا روز ابو نو 3 باری ویکھے میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب اور باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے میرے کریم نے اشارہ کر کے فرمایا کھڑی 3 تے 4 دی گنتی چھپا گئے ہو فرمایا میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا وہ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ہے اتنا بڑا اجتماع آخری گل کرا کوئی نوجوان ایک بھی میں نے اٹھ کے آکھے آسی صاحب میری جیب سرٹیفکیٹ تے سند گارنٹی ہے کہ میرا رب میرے تے راضی ہے کوئی ہے گارنٹی کسی کو نہیں نا کیوں پیمانہ کوئی نہیں پر میرے نبی دسیا حضور نے فرمایا جے سویرے اٹھ کے تیرا دل کرے میں ویکھا میرا رب راضی ہے کہ ناراض ہے فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھیا کر جے ابو راضی ہے سمجھی تیرا خدا راضی ہے تے باپ ناراض ہے تے سمجھ تیرا خدا ناراض ہے باپ دی رضا وچ خدا دی رضا ہے تے باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی عارفی گڑی رحمت اللہ علیہ فرما دل باپ مرے سر ننگا ہووے تیر مرن کڈ خالی ماما باجے محمد ویساؤں کون کرے رکھوالی اج نوجوان کہندا ابو جی تساں میرے لئی کیتا کی ہے او نوجوان باپ نو پوچھنا کی کیتا ہو او باپ جنے اپنی جوانی تیرے واسطے ضائع کر دیتی ہے جنے ساری جوانی پردیساں چ گزار دیتی مزدوریاں چ گزار دیتی او سعودی عرب دی گھر وچ جا کے 15ویں منزل تے جا کے باپ دیاڑی لگا کے آندا ہے تاکہ پاکستان چ جڑا میرا پتر میٹرک دے پیپر پہ دیندا ہے او اسی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھیا کریں میرے پتر نو کدھرے گرمی نہ لگ جائے نوجوانوں باپ جنہیں تواڈے پیچھے جوانی برباد کر چھوڑی او باپ جنہیں ساری زندگی تواڈے تے لٹا دیتی جد پتر پوچھدا ابو جی میرے لے کیتا کی ہے اس باپ دا دکھ نہ کلے جائی پھٹ جاندا ہے نوجوانوں جڑا تیرے بیڑے دا باغ ہے اس باغ دا مالی تیرا باپ ہے اوے مالی ٹر جان باغ چڑھ جاندے نے پوچھے انہاں کولوں جنہاں دے باپ ٹر گئے نے انہاں عید والے دن جا کے باپ دی قبر تے بیٹھ کے روندے آئے ہونا ہے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے نے آپ کہندے نے باغاں دے وچ اے ہریل توتا پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر
رب اونا دا والی اے جنہ باغاں دے مر جاؤن مالی پھر رب اونا دا والی. میں چند دن قبل فیصلہ آباد ایک محفل باپ دی عظمت بیان کر رہا سا تے میں گل سنائی کہ میرے نا صاحب محلے دا ایک بزرگ بندہ ہے او دا نام ہے چاچا محمد بوٹا جٹ عجبی زندہ ہے. میں ایک باری سفر تو آیا ایک ماں دے متعلق میں واقعہ سنانا وہ بھی میرے محلے دی مائی ہے. ایک بابا ہے میرے محلے دا یہ دا بھی واقعہ میں اپنی آنکھاں نال ویکھیا ہے. میں کدھر سفر تو آیا تے رات 2:30-3 بجے دا سردیاں دی رات سی تے میں اپنے گھر وال جدوں گڈی ٹرن کرن لگے تو چچا بوٹا میرے گاؤں دا مین روڈ جٹی روڈ تے کھڑا رات 2:30 بجے سردی بڑی دھند بڑی. میں رک گیا میں ڈرائیور نو آکھیا گڈی روک. میں شیشہ نیچے کر کے میں پوچھا چاچا جی اے رات 2:30 بجے سڑک تے کھڑے ہو خیر کوئی ایمرجنسی ہے تو میں نے دسو میں حاضر ہوں. چاچا بوٹا جڑا جملہ بولیا نا کہ لگا آسی صاحب میرے پتر نے جو وہ ٹائم لانا سی اجے آیا نہیں. میں نے خیال آیا پتہ نہیں کدوں آ جائے کتنے گلیاں چ کلا آوے گا. میں سڑک تو جا کے لایا ہوں سارے گرم بسترے جو سوتے نے تے باپ سڑک تے کھڑے کیونکہ دا پتر گھر نہیں نہ ہے. جڑی ماں تے باپ نے جھڑکا مار لیندے ہو نا تسی کدے گھر لیٹ آؤ تے انہاں نوں تواڈے بج نیند تے نہیں ہوندی. انہاں نوں گرم بسترے چ بھی تواڈے بغیر چین نہیں ہوندا. باپ دی قدر پوچھنے تے جا کسی یتیم کولوں پوچھ باپ کی ہوندا ہے. جدوں ساری دنیا دی جھڑکاں کھا کے نا تے باپ یاد آوندا نا اس ویلے دل کردا کاش اج باپ سر تے ہوندا تے لوگ مینوں جھڑکاں تے نہ مارتے. اج باپ انج ہوندا تے او میرے نال انج تے نہ کردا. باپ ایک صاحبہ ہوندے رب کعبہ دی قسم اٹھا کے ممبر تے کہنا کہ باپ چلا جائے نا انج لگدا آسمان تو علاوہ زمین تے میرے تے سایہ ہی کوئی نہیں. میرے والد گرامی نے 2000 عیسوی وچ وصال کیتا. اج 24 سال ہو گئے میں اپنے باپ دا چہرہ نہیں ویکھیا. کو مینوں پوچھے باپ کی ہوندا ہے جدوں باپ دے جامن تو بعد ذمہ داریاں آندیاں نا اور جدوں عید آندی ہے نا تے باپ یاد آندا ہے. جدوں شب رات آندی ہے پھر باپ یاد آندا ہے. جدوں خوشیاں دا ویلا آ جائے پھر باپ یاد آندے ہیں. عارف گڑھی رحمت اللہ علیہ فرماندے نے عید والے دن روندے ہیں چھڑ کے ٹر گیوں دے سے پر آئے مڑ مڑ عیداں آن محمد جان والے